لو جی، لو جی، ایہہ سارا کجھ ویکھ بیٹھا، پوری وائرنگ ویکھ بیٹھا، ساری وائرنگ ٹھیک آ تہاڈی۔ مینوں انج کرو، میٹر وکھاؤ، میں اوتھوں ویکھاں، اوتھوں نہیں کوئی شاید تار خراب آ۔ میٹر کتھے لگا تہاڈا؟ 4 مہینے ہو گئے، میٹر تے ہے ای نہیں۔ ہاں جی؟ لتھا میٹر۔ تے بجلی فیر اسمانوں لینی؟ نہیں۔ کہ بدل دا انتظار کردے ہو، جدوں بدل گرجے، بجلی پوے، اودوں تہاڈی بجلی بھری جاوے؟ او بی بی، میٹر توں بغیر بجلی کتھوں لینی؟ اسمانی بجلی آنی اے فیر۔ دیکھو بھائی مستری۔ او مستری نہیں او بی بی، میں تینوں اگے گھنٹہ ہو گیا تینوں سمجھاؤندیاں کہ میں مستری نہیں آں، میں الیکٹریشن آں، الیکٹریشن۔ جیہڑا لوکاں دا کم کردا، اوہنوں مستری کہی دا وا، بھاویں جو مرضی ہووے، الیکٹریشن ہووے، فٹیکٹریشن ہووے، اسی مستری کہنے آں۔ نہیں تے خاوند نوں وی مستری کہنی اے؟ نہیں، اوہ گھر دے سارے کم اوہی کردا، سبزی لیا، اوہ لیا، کم کر، بچیاں نوں سکولوں لیا چھڈ، اوہنوں مستری کہنی اے؟ اوہ خصم آ نا، خاوند کہنی اے نا۔ انج الیکٹریشن الیکٹریشن ہوندا، اوہ مستری نہیں ہوندا، مستری ہوندا۔ ساڈیاں تے زندگیاں برباد ہوئیاں پئیاں وا قسمے۔ بتی نہیں آؤن ڈئی، بجلی ہوؤگی تے کوئی کم کار کراں گے، زندگی برباد ہو گئی ساڈی۔ تے میری وی زندگی تسی برباد کیتی۔ 2 گھنٹے ہو گئے نیں، میں پوڑی تے چڑھ چڑھ کے اک اک وائرنگ چیک کیتی اے، ٹھیک آ۔ ہن پتا لگا میٹر ای نہیں اے۔ توں مینوں پہلاں دس میٹر نہیں اے، جدوں تک میٹر نہیں لگنا، اودوں تک کی بننا وا؟ نہیں تے مستری، میری گل سن، اسی تینوں کاہدے ایتھے سالگرہ رکھی گھر، تینوں تاں سدیا وا؟ کم واسطے سدیا وی صحیح کر۔ ایہہ کی اے؟ ایہہ پیچ کس۔ ایہہ کی اے؟ آ سنی۔ ایہہ کی اے؟ آہ وی پیچ کس۔ ہاں۔ الیکٹریشن آ، مستری نہیں۔ میرا میٹر بڑا شارٹ آ۔ ہاں؟ میرا بڑا میٹر شارٹ آ۔ جیہڑا تیرا میٹر شارٹ اے، اوہدی تاراں دے کے تے گھر نوں تے سپلائی دے، جان چھڈ میری۔ تیرا میٹر شارٹ آ۔ ایہہ پہلے صحیح سن بھائی نا، گورے چٹے سن میرے آنگر، بھین بھراواں نا سی۔ ایہہ جدوں دا میٹر شارٹ ہویا، ویکھو اگ لگ گئی اپنے آپ نوں۔ مینوں لگدا پیا ایویں تیری زندگی چ وی اگ لگ جانی۔ نہیں بھائی مستری، میری گل سنو۔ مستری نہیں آں، میں تینوں اگے کہن ڈیا۔ نہیں، ہن کی مطلب؟ ہن میٹر نواں لواؤ، بل شل جمع کراؤ، بل دی وجہ توں ہویا وا یا کی ہویا، اوہنوں کیوں لتھیا وا میٹر؟ نہیں، اسی نہیں میٹر لوا سکدے، بھائی دی شوگر ودھ جاندی۔ لے، شوگر ودھ جاندی اے، میٹر دا تے شوگر دا کی تعلق آ؟ مینوں ایہہ دس دے۔ نہیں، تہاڈے کہن دا مطلب ایہدا خون سڑ جاندا وا، خون سڑ کے رنگ انج دا ہویا وا۔ نہیں، اسی ہن مٹھا میٹر لوا لئیے، اوہناں دی شوگر ودھ جانی اے۔ آ مٹھا میٹر لوا لو۔ نہیں، مٹھا میٹر۔ میٹر چوسدے رہو، تہانوں بجلی دا بل نہیں آؤگا، میٹر چوسدے رہیو۔ تے ساڈی تے زندگی برباد ہو گئی نا۔ اوسے تے میری وی ہو گئی تہاڈے گھر آ کے۔ غصہ ای کر گئے بھائی مستری۔ غصہ نہ کراں تے مستری، فیر اوہی گل کری جانی اے توں۔ نہیں۔ بھائی مستری، میرا بڑا میٹر شارٹ آ۔ ہاں؟ میرا بڑا میٹر شارٹ آ۔ میٹر شارٹ آ تے ہن میں بلا لے کے تے اک شارٹ مار دیاں تینوں۔ میٹر شارٹ آ میرا، میٹر تسی شارٹ کرن ڈئے او۔ نہیں، پتا کی گل آ کہ اسی لوا لینا سی میٹر۔ ہاں۔ آ پچھلے مہینے لوا لینا سی۔ ویاہ پے گیا۔ میں کہیا اوہ ویاہ تے رش ہوندا نا، بچے بُچے بہتے آئے ہوندے، کتے ہتھ ہُتھ لا بہن تے شارٹ پے جائے اوہناں نوں، تے فائدہ کچھ نہیں ہے۔ چلو، تے ایہہ نھیرے چ ویاہ کیہڑا ہونا وا؟ او جاؤ، میرا دماغ نہ کھاؤ، میری مزدوری دیو تے میں جاواں۔ اصل ویاہ تے ہنیرے چ ای ہوندا وا۔ ہاں جی۔ اوئے اصل ہوندا وا نا، اس توں پہلے جیہڑا ہوندا وا، اوہ تے چاننی چ ہوندا وا نا۔ آ ڈھولکی شولکی وجان لئی تے موم بتی بال لاں گے، کوئی گل نہیں، لیکن ساڈی زندگی برباد ہوئی پئی۔ ہو جانی اے، جیندے تسی تہاڈی زندگی برباد ہون لیا کے میری وی کیتی اے۔ ہن لیا پیچ کس نال تیرا میں نٹ کھول کے تیری زندگی سدھی کر دیاں۔ میں تیری زندگی چ پانی پا دتا وا، یا میں تیری زندگی دا فیوز اڈا دتا وا، یا مین سوئچ چک دتا وا تیری زندگی دا؟ نہیں، میری زندگی اے کہ LCD اے کہ جیہڑے انج پیچ کساں نال کھول کے تے اوہنوں صحیح کرنی۔ تے گل گل نال تے برباد تے ہونی، جدوں تہاڈے گھر میٹر ای نہیں آیا تے تہاڈی زندگی برباد ای ہونی۔ میٹر بڑا شارٹ آ۔ میں تیرے چپیڑاں مار کے مزید میٹر شارٹ کر دینا تیرا۔ میٹر شارٹ آ۔ نہیں، ہن اسی کی کریے؟ ساڈیاں تے زندگیاں فیر رڑھ گئیاں نا۔ رڑھ گئیاں کہ دریا چ جان ڈئے او تسی، یا گھر تہاڈا مطلب سمندر وچ آ؟ ہیں؟ نہیں، بیڑے غرق ہو گئے ساڈے تے، ہن اسی کی کریے؟ میٹر لوا لینا سی، بھائی دا BP جیہڑا نا اوہ فیر ہائی ہو جاندا۔ بہت ہائی ہو جاندا، ہاں جی، بل جدوں آنا تے BP high کیوں ہونا وا؟ او میٹر دا تے BP دا کی تعلق آ؟ مینوں ایہہ تے دس کہ، دس نا مینوں ذرا۔ اوہ تیز نمک والا میٹر آ، ہیں؟ نہیں، تیز نمک والا میٹر دی گل کہ اوہدے چ گھیو بہتا وا، مصالحے بہتے پائے میٹر وچ، اوہنے کھانا تے BP high ہو جانا۔ اچھا، میں اک گل دا حساب لایا، تسی کم گھٹ تے غصہ بہتا کردے او بھائی مستری۔ مستری نہیں، اوہ کتھے، تیرا میٹر شارٹ ہو رہیا۔ ہاں جی مستری۔ میرا وی ہن ہو رہیا۔ میں تیرے ناساں تے انج کر کے ٹکر مارنی، توں سیٹ ہو جانا وا۔ آکھنا میں مستری نہیں آں، میں الیکٹریشن آں، الیکٹریشن۔ نہیں تے مستری دے ناں توں غصہ کیوں چڑھدا؟ خیر، استری بھین آ تہاڈی؟ مستری۔ مستری، او مستری، استری ورگا تے تیرا منہ آ کر کے۔ لے ویکھ لا بھرا میریا، ویکھ لا توں چپ کر۔ ہاں۔ میرے میٹر دا کی بنے گا؟ بڑا شارٹ آ۔ تیرے میٹر چ پانی پے گیا پتر، ایہدا کچھ وی نہیں ہونا۔ ایہہ ہن نواں لگنا، واپڈا والے لاہ کے لے جان گے۔ زندگی تے فیر اسی تباہ ای سمجھیے۔ تباہ ای اے، جدوں تسی میری کر چھڈی اے 1 گھنٹے چ، تے تہاڈی وی ہونی چاہیے۔ لیاؤ پیسے دیو، میں جاواں۔ نہیں، پیسے کاہدے دئیے؟ ایہہ 2 گھنٹے مینوں جیہڑے پوڑیاں تے چڑھا چڑھا میں اک اک وائرنگ چیک کیتی اے جی، بجلی نہیں آندی پئی۔ بتی تے آئی کوئی نہیں۔ او بتی آنی کتھوں جدوں میٹر نہیں لگنا؟ نہیں تے میٹر کتھے لوائیے؟ ساڈے کول تے جگہ ای کوئی نہیں۔ میٹر باہر لگدا وا گھروں کہ؟ نہیں تے جگہ ہے، ہوئے گی تے فیر ای میٹر لوا۔ جگہ تے مینوں تیرے کول ڈھیر لگن ڈئی اے، میرا مطلب جتھے مرضی لوا لا میٹر۔ آہ پورا گھر کڈا وڈا وا۔ ایہہ پکھا وی نہیں چلیا۔ او نہیں جی چلنا، کیونکہ تیرا میٹر شارٹ اے، پکھا نہیں چلنا۔ او باہر میٹر لواؤ گے تے کجھ گھر چ ہونا وا۔ توں کاہدا مستری؟ او مستری نہیں، او میں LCD وی نہیں چلن ڈئی۔ تے نہیں چلنی۔ تے قسطاں رہ گئیاں میریاں سٹار پلس۔ تے سٹار پلس دیاں جیہڑیاں قسطاں LCD دیاں دینیاں، اوہ وی تیریاں قسطاں رہ گئیاں، اوہ وی چڑھا آ، اوہنے وی لے جانیاں نیں۔ اوہنوں وی کہیں میرا میٹر نہیں ہیگا، اوہنے پیسے لے جانے آ۔ نہیں تے اوہ ناگن والا ڈرامہ میرا لنگھ جاؤ گا۔ توں ناگن تے توں آپ آ وے، ابھی ایہہ کالا ناگ آ تے توں وی ناگن آ۔ میں ہن میرے بھرا نوں ای اولا لگن ڈیا، چنگا بھلا اوہنوں توں کالا ناگ بنائی جانا۔ چلو توں تے ناگن لگن ڈئی نا، گانا گا۔ نہیں، گانا توں ناگن، میں سپیرا، ہیں؟ نہیں، ویکھ لا، ہن تے جگتاں وی کردا بھائی مستری۔ او مستری نہ مینوں کہیں، میں مار دینا، مینوں پیسے دیو، میں جاواں، میں ہور وی کتے کم۔ پیسے کاہدے دئیے؟ ٹھیک تے توں کجھ کیتا نہیں۔ ساڈیاں تے زندگیاں دا بیڑا غرق ہو گیا، خانہ خراب ہو گیا، رڑھ گئیاں ساڈیاں زندگیاں۔ او کی سیلاب آ گیا تہاڈی زندگی چ؟ کی آ گیا وا؟ پانی بہتا پے گیا؟ کی ہویا تہاڈی زندگی نوں؟ موٹر وی نہیں چلن ڈئی۔ موٹر کتھوں چلنی اے جدوں تیرا میٹر شارٹ آ؟ باہر میٹر ای نہیں آیا تے موٹر نہیں چلنی۔ ایہہ مینوں پہلے تسیں گل دسو، میں 2 گھنٹے وی کھپے آ پوڑیاں گھوڑیاں تے چڑھ چڑھ کے۔ موٹر چلے گی، پانی آئے گا تے بھائی نہان گے، 4 مہینے ہو گئے نہاتے ای نہیں بھائی۔ ہاں جی۔ 4 مہینے توں تہاڈی موٹر لتھی اے۔ ہاں جی۔ توں کنے عرصے توں نہیں نہاتی؟ ہیں، میں؟ ہاں، اوئے ہوئے، اوئے ہو، پراں ہو جا، توں وی بو مارن ڈئی۔ میں اگے سمجھدا ہاں آ بھائی دا میٹر شارٹ اے تاں بو مارن ڈیا، لیکن ہن پتا لگا تیرے کول وی ہونی آن ڈئی۔ 4-4 مہینے توں تسیں نہاتے ای نہیں ہو۔ نہیں بھائی مستری، میں تے اپنی سہیلی دے گھر جا کے نہا آنی آں۔ آ بھائی نوں شرم آندی باہر نہان لگیاں۔ میں حالانکہ کہیا وی، میں کہیا نہر تے نہا آؤ۔ اوہ کہندا میں نہر چ چھال مارنی آ تے ڈڈوآں نے باہر آ جانا۔ او ڈڈوآں نوں وی چھڈ دے، نہر چ چھال ماری، اس توں بعد اوتھے کسے نے نہیں جانا۔ ایہنوں باہر نالی نہیں ہے، آہ گٹر والا، اس پانی نال نہوا، ایہدی خرک وی مرے۔ ایہہ نا، ایہہ میٹر شارٹ ہون لگے۔ میرا میٹر شارٹ نہ کریں، میں تیرے نا ہتھ پیچ کس کڈھ مارنا۔ لیاؤ پیسے دیو میری۔ نہیں تے پیسے کاہدے دئیے اسیں؟ مینوں تسیں، میں اک اک کندھ دے اُتے چڑھیا، اک اک سوئچ چیک کیتا، اک اک تار چیک کیتی اے، اوہدے پیسے دیو۔ ساڈیاں زندگیاں دا ستیاناس ہو گیا، بیڑا غرق ہو گیا۔ ہیں، ایہناں نوں پیسیاں دی پئی اے کہ سانوں پیسے دے دے۔ تہاڈی زندگی چ کی بیڑا غرق ہویا؟ بمب چل گیا تہاڈی زندگی چ؟ تسیں آپ میٹر کٹایا ہویا وا۔ نہیں، تے اوہ بتی تے آنی چاہیدی اے۔ ہاں جی۔ بتی، جدوں میٹر نہیں ہونا تے بتی کتھوں آنی؟ تے تسیں کاہدے کاریگر؟ جدوں تیری زبان وڈھی ہووے، ایتھوں توں کھیر کھاویں، تینوں کھیر دا ذائقہ آنا وا۔ ایدھروں توں چاہ پیئیں، تینوں چاہ دا ذائقہ آنا وا۔ چول کھائیں، تینوں چول دا ذائقہ آنا۔ جدوں زبان ای وڈھی ہوئی، ذائقے ای ختم نیں۔ نہیں، تے میٹر نہیں ہے تے اندر بجلی تے نہیں آنی۔ تے توں ایڈا وڈا مستری کاہدا فیر؟ نہیں تے مستری، اوئے میں تینوں اگے کہن ڈیا، میں الیکٹریشن۔ ایہہ واپڈا دا کم آ، جدوں تھبوچے جمع کراؤ گے بل، فیر اوہ آن گے، فیر اوہ ایتھے میٹر لا کے جان گے۔ اگوں میں تار پا کے تے تہاڈے سوئچاں چ دئی جاؤں گا نا، سوئچاں چ، فیر بجلی آؤنی۔ باہر مین میٹر لیاؤ، تیرا میٹر شارٹ اے نا، اوہ والا میٹر باہر لا، میں اوتھوں تار پا کے لیاواں۔ تسیں کم کتھوں سکھیا جے تہاڈے کول بجلی نہیں آن ڈئی؟ میں تیری ماں دے خسم کول سکھیا کم، میں کتھوں سکھیا؟ اوہ بجلی واپڈا آلیاں نے دینی اے، میں نہیں۔ حق سچ دی گل کرو نا، بھائی مستری غصہ کر جاندے۔ کی حق سچ دی ایتھے توں گل کیتی؟ ہاں بھئی، کم کتھوں سکھیا؟ بتی نہیں ہے، ایتھے کم کتھوں سکھیا؟ تھکاں نہ سٹ، میرے منہ تے تھکاں نہ سٹ، میں تینوں کہندا۔ نھیرے چ کم سکھدا رہیا۔ ایہہ نھیرے والا کم ہور آ، جیہڑا توں سہیلی دے گھر جا کے نہا کے آنی ایں نا، اوہ آ نھیرے والا کم۔ ایہہ وا چانن والا کم۔ میٹر شارٹ کرن والیاں گلاں مستری توں کرن ڈیا مزید۔ ہاں، اوہناں دا تاں پہلے میٹر شارٹ آ۔ مینوں پیسے دیو، میری مزدوری۔ پیسے کاہدے دے رہی؟ ساڈیاں زندگیاں، خانہ خراب ہو گیا ساڈیاں زندگیاں دا، تاں ایہنوں پیسے دے۔ باجی، 4 مہینے چ اسیں 2700 دیاں موم بتیاں گھر بال بیٹھے۔ ہاں، ویکھ لو۔ تے اوہی تسیں 2000 روپے بل بجلی دا جمع کرایا ہوندا تے ٹائم نال تہاڈا میٹر تے نہ اگلے کٹ کے کھڑدے۔ اینیاں موم بتیاں بالیاں، حالانکہ تہاڈا میٹر شارٹ آ، فیر وی اینیاں موم بتیاں بالیاں۔ مینوں پیسے دے، میں جاواں۔ توں غصہ کاہتوں کردا بھائی مستری؟ تے ہور میں کی کراں؟ میں خرک کراں تینوں؟ کی غصہ نہ کراں تے کی کراں میں؟ مینوں دس نا۔ تے بتی نہیں آن ڈئی ساڈی۔ بتی نہیں آنی جدوں تک باہر میٹر نہیں توں لوانا۔ میں اوہنوں کیوں کھپاؤن ڈئی آں؟ مینوں ایہہ دس دے۔ نہیں، پانی وی نہیں آن ڈیا۔ پانی جدوں میٹر وچ بجلی آئے گی تے موٹر چلے گی۔ جدوں موٹر بجلی نہیں آنی، موٹر نہیں چلنا، پانی نہیں آنا۔ جدوں پانی نہیں آنا، تیرا میٹر شارٹ ہونا۔ پکھے وی بجلی تے، تے موٹر وی بجلی تے۔ اگوں تے گرمیاں آن ڈئیاں وا، تے فیر کداں کم چلے گا؟ فیر پچھوں کم چلا لئیو۔ پچھوں کدوں؟ اگوں گرمیاں نیں، پچھوں سردیاں نیں۔ اوئے میٹر لواؤ، پیسے بھرو تے فیر۔ نہیں بھائی مستری تجربے دی گل کرن ڈئے آ۔ پچھوں کم چلا لیو۔ تہاڈے گھر پچھوں کم چلدا بھائی؟ آہو، ساڈے گھر پچھوں کم چلدا۔ توں کرانا پچھوں کم؟ مینوں ایہہ دس پہلے۔ نہیں۔ توں اپنا کم کیوں نہیں کراؤندی؟ ایتھے میٹر لوا، ایویں میرے کول نہ پڑھوا لئیں۔ ساڈے گھر دا اگلا کم نہیں کرن ڈئے، اسیں پچھلا کم کتھوں کران؟ تہاڈے گھر دا اگلا کم ہونا ای نہیں جدوں بیڑے غرق ہوئے پئے نیں۔ ہر شے خراب آ تہاڈی۔ بوہے وڑو میٹر نہیں ہیگا، بوہے وڑو کنڈی نہیں ہیگی، بوہے وڑو اوہ اپنا دروازہ نہیں ہیگا، تے فیر بیڑا ای غرق ہونا تہاڈا۔ بھائی نا، پانی تے بجلی کر دیو ساڈی۔ ہیں؟ پانی تے بجلی کر دیو، پانی تے۔ اوئے میں سائنسدان آں، مینوں ایہہ دسو۔ تے بجلی تے پانی کر دیو۔ ہیں؟ بجلی تے پانی کر دیو، کچھ تے کرو۔ میں تہاڈا پانی کڈھ کڈھ نہ جاواں؟ نئیں، کی؟ بور شور کڈھاں، تھلیوں پانی کڈھاں، میں موٹر لاواں تے فیر نکل جاواں۔ میں کہندی ساں نا مستری آ، آہ باہر گٹر والا پانی کڈھ دے ویرے۔ اوئے، مینوں نا، اچھا، میں تہانوں کہن ڈیا، مینوں پیسے دیو تے میں جاواں۔ نئیں، پیسے کاہدے دئیے؟ میں، ہاں، پیسے کاہدے دیو؟ مینوں سویر دا جا کے لے کے آیا وا جی، ساڈے بجلی نئیں آندی۔ میں سویر دا پوڑیاں تے چڑھ چڑھ اک کمرہ، ہالے وی میری مزدوری نئیں بندی۔ ہاں، لے پوڑیاں چڑھ چڑھ کے اگے ساڈی زندگی برباد سی، ساڈے گھر دا وی بیڑا غرق کرتا اوہنے۔ خانہ خراب کر دتا۔ میں کی بمب چلا تا تہاڈے گھر؟ تھلے ڈگ گیا، میں بلڈوزر چلا تا میں تہاڈے گھر؟ چنگا بھلا 4 مہینے پہلے پکھا چلدا سی۔ اوہ آہو، تے ہن نئیں نا چلدا۔ ہاں۔ جدوں باہر میٹر ای نئیں آیا تے کتھوں چلنا وا؟ تہاڈا بیڑا غرق ہو جائے۔ اوہ تسی کیوں میں